اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم سارے نبیوں دے سردار بن کے آئے، سارے نبیوں دے امام بن کے آئے۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم ساری انسانیت دے نواب بن کے آئے۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان دا مقابلہ نہیں، عزت دا مقابلہ نہیں، عظمت دا مقابلہ نہیں، مرتبے دا مقابلہ نہیں۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجہ امہاتہم۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستوں، بزرگوں اور بھائیوں، اس دنیا دے اندر اللہ رب العالمین نے کئی ایک ساڑے رشتے اور تعلق بنائے نے۔ انسان دنیا دے اندر یہ جملہ بول دے اور استعمال کر دے نے کہ دنیا بڑے بڑے رشتے ویکھے پر ماں ورگا رشتہ کوئی نہیں، باپ ورگا رشتہ کوئی نہیں۔ بڑیاں بڑیاں محبتاں ویکھیاں جی، ماں ورگی محبت کوئی نہیں، باپ ورگی محبت کوئی نہیں۔ اس حوالے نال دنیا دے اندر ماں باپ دے حقوق واسطے فادر ڈے دے نام تو، مدر ڈے دے نام تو پوری دنیا رل کے کافر مسلمان سارے جڑے معاملات سیکولر سسٹم دے لوگ وہ ایک دن مناندے نے جی، اے مدر ڈے وے، اے فادر ڈے وے، پھر اپنے والدین دے بارے اچھے اچھے جملے لکھن گے۔ اسی طرح دنیا دے اندر ڈھیر ساریاں ایسیاں تنظیمہ موجود نے، ہیومن رائٹس دیاں، انسانی حقوق دیاں، مزدور دے حوالے نال ہر قسم دی یونیاں نے اپنے اپنے حق وصول کرنے۔ حتیٰ کہ اس دنیا دے اندر کچھ لوگ ایسے بھی نے جڑے جانوراں دے حقوق تے پوریاں تنظیمہ بنائی پھر دینے اور جانوراں دے حقوق دی تحریک چلائی پھر دینے۔ وہ جانوراں نو بھی حقوق دینا چاہیے، کوئی حرج نہیں ہے، ٹھیک ہے بات۔ والدین دے حقوق نے، اچھی بات ہے۔ ہمسایاں دے حقوق نے، اچھی بات ہے، ہونے چاہیے۔ مزدوراں دے حقوق دی تحریک ہے، اچھی بات ہے، ہونی چاہیے۔ لیکن کوئی حقوق مصطفیٰ دی بھی تحریک ہے صلی اللہ علیہ وآلہ وسلم، کوئی حقوق اللہ دی بھی تحریک اور تنظیم ہے۔ اپنی حقوق دیاں تنظیماں تے تحریکاں دے بڑھائی پھر دے۔ رب نے سانو پیدا کیتا ہے، رب سانو کھلا رہا ہے، رب تعالیٰ نے اتنی توفیقات عطا فرمائی ہیں، اللہ دے حقوق دی بھی کوئی تنظیم، کوئی تحریک ہے۔ جس رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے اتنے بڑے ساڑے تے احسانات ہیں، میں سوچنا کئی مرتبہ اسی فرط جذبات یہ بات کہتے لینے نا کہ ماما ورگا پیار کوئی نہیں کر سکتا، والدین ورگی محبت کوئی نہیں دے سکتا، جنیاں تکلیفاں ساڑے لئی والدین اٹھائیاں کوئی نہیں اٹھا سکتا، جنی محنت ساڑے لئی والدین نے کی دی کوئی نہیں کر سکتا۔ فرط جذبات اسی یہ بات کرتے لینے ہیں کہ جنیاں دعاواں ماں باپ نے کیتیاں نے نا انہیاں کسے بھی نہیں کیتیاں، لیکن میں سمجھنا یہ بات حقیقت پر خلاف ہے، حقیقت تے مبنی نہیں، یہ بات بالکل صحیح نہیں۔
اگرچہ والدین بڑی محبت کرتے ہیں، بڑا پیار کرتے ہیں، اگرچہ والدین نے بڑی محنت کی ہوندی اپنی اولاد واسطے، اس وچ کوئی شبہ دی بات نہیں اور کوئی بھی یہ بات خلاف حقیقت نہیں، حقیقت ہے بات کہ والدین نے بڑی محنت کی ہے، والدین اپنی اولاد واسطے بڑیاں دعاواں کردے نے، لیکن جدوں اسی تاریخ اسلامی دا مطالعہ کرنے ہاں، قرآن دا مطالعہ کرنے ہاں، احادیث دا مطالعہ کرنے ہاں تے سمجھ یہ آندا ہے کہ والدین تو ود کے بھی اللہ دی مخلوق وچ ایک ہستی ہے جن نے اپنی امت دے نال سب تو زیادہ محبت تے پیار کیتا۔ اللہ تو بعد اگر سب تو زیادہ اللہ دی پوری مخلوق تہاڈے اور میرے نال کسی نے محبت کیتی ہے تو اس دا نام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ نبی علیہ الصلوۃ والسلام ورگیاں دعاواں کسے نہیں دتیاں، مصلی تے کھلوتیاں پیر سج جاندے نے، رب فرشتہ آسمان تو بھیجدا ہے، میرے پیغمبر نو جا کے پوچھ ساری رات ہو گئی ہے تانوں روندیاں روندیاں، ساری رات ہو گئی ہے تانوں روندیاں روندیاں، تواڈے آنسواں دے نال تواڈی داڑھی تر ہو گئی، تواڈے آنسواں نال تواڈا سینہ تر ہو گیا، حتیٰ کہ حدیث جاندا ہے نبی پاک دے آنسواں دے نال سجدے والی جگہ تر ہو گئی۔ اتنا لمبا قیام، اتنے لمبے رکوع، اتنے لمبے سجدے، اتنے زیادہ آنسو، میرے پیغمبر رو کیوں رہے ہو؟ منگو کی منگنا چاہتے ہو، سوال کرو کی کرنا کہنا چاہتے ہو، میں رب تانوں دین واسطے تیار ہاں۔ اس پیغمبر نے کی منگیا؟ اللہ کوٹھی دے دے، اللہ یہ پہاڑ سونے نے بنا دے، حالانکہ نبی پاک دعا کر دے لوگو ایک منٹ بھی نہ لانا میرا رب، فوری اللہ پاک اپنے نبی دی دعا دے بدلے یہ پہاڑاں سونے دا بنا دے۔ لیکن اللہ دے نبی نے کیا منگیا؟ رب امتی، جبریل میرے رب نو جا کے کہے اے آنسو اپنی ذات واسطے نہیں، اپنے بچیاں، اپنی اولاد، اپنی بیویاں، اپنے گھر واسطے نہیں، میرے اے آنسو میری امت واسطے نہیں، میں رو رہا اپنی امت دی خاطر۔ تو آسمان تو جواب آیا میرے پیغمبر روو نا، اِنَّا سَنُرْزِيكَ فِي أُمَّتِكَ، کیوں گھبران دے ہو، پریشان ہو دے ہو، جیویں تسی اپنی امت دے بارے راضی ہوو گے انج تانوں راضی کرا۔ انج دا ماں کدی پیار دے سکتی؟ نہیں دے سکتی۔ اینیاں دعاواں تے کدی میرے والد نے میرے لئی نہیں کیتیاں جنیاں دعاواں اللہ دے محبوب پیغمبر نے تواڈے میرے واسطے کیتیاں۔ والدین دے حقوق اپنی جگہ تے مسلم نے، حقائق تے نے، لیکن والدین نالوں ود کے حقوق سونے مصطفیٰ کریم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے، جنہ پتھر کھاتے ساڈی خاطر، جنہ بھوک برداشت کیتی ساڈی خاطر، جنہ پیاس برداشت کیتی ساڈی خاطر، جنہ اپنا گھر قربان کیتا ساڈی خاطر، جنہ جائیداداں قربان کیتیاں ساڈی خاطر، جڑے ہجرت تے مجبور ہوئے ساڈی خاطر، وطنوں تے وطن ہوئے، اس پیغمبر دے بڑے حقوق نے لوگوں۔ میں کتنا کملا ہاں کہ میں والدین دے حقوق تے جاننا، میں کتنا بے عقل ہاں کہ میں مزدوراں دے حقوق، جانوراں دے حقوق تے جاننا، میں نو اس پیغمبر دے حقوق دے ہی پتہ نہیں جڑا پیغمبر ساری ساری رات میری خاطر مصلی تے روے، اس پیغمبر دے حقوق ہی یاد نہیں جڑا میری خاطر اتنا روے، اتنا قیام کرے، اللہ پاک دی عبادت کرے، رب آکھے کی منگنی میری خاطر کچھ منگے کہ پیر سج جان، اتنی عبادت تو بعد میری خاطر کچھ منگے، میں نے اس پیغمبر دے حقوق دا پتہ ہی نہیں۔ لوگوں پچھلے جمعہ دے اندر تقریباً 16 جمعے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ایک ایک خوبی تے سیرت تے تواڈے سامنے پیش کیتی۔ او پیغمبر ساڈے لئی آسانیاں لے کے آئے، او پیغمبر ساڈے لئی بشارتاں لے کے آئے، او نبی سانو ہر خطرے تو آگاہ کرن واسطے آئے۔ اتنے محسن پیغمبر دا پہلا حق یہ وے کہ اس پیغمبر دے اوتے ایمان لاندا جائے۔ ایمان نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا پہلا حق ہے کہ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم تے ایمان لے کے آؤ۔ ایمان دے کئی تقاضے نے، صرف لا الہ الا اللہ محمد الرسول اللہ، اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد الرسول اللہ پڑھ کے سو نہیں جانا، بہ نہیں جانا، چپ نہیں ہو جانا، بلکہ ایمان دے تقاضیاں نو سمجھنا ہے۔
ان ایمان دے تقاضیاں وچوں سب تو پہلا جڑا ایمان دا تقاضا ہے نا وہ یہ ہے کہ بندہ دلوں منے جس رسول تے میں ایمان لے آندا ہے نا حقیقی ایمان اندر اے رسول ہی میری رہنمائی کر سکدا ہے اور کوئی نہیں کر سکتا. جیسی میری رہنمائی اللہ دے پیغمبر کر سکتے نے ویسے کوئی نہیں کر سکتا. ساڑی 60 تو 70% آبادی، غور نالے بات سننا، ساڑی 60 تو 70% آبادی علم حاصل کرن تو بعد، تعلیم حاصل کرن تو بعد، پڑھن لکھن تو بعد، ڈاکٹر پروفیسر وکیل جج بنن تو بعد یہ سمجھتے ہیں کہ اساں کلمہ پڑھے ہیں، رسول صرف مسجد تک ہے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی رہنمائی صرف مسجد تک محدود ہے. ہن جدید دور ہے، جدید ٹیکنالوجی ہے، سائنسسٹ دا دور ہے، نمی نمی تحقیق دا سسٹم آ گیا ہے، سائنس آ گئی ہے. ہن وہ لاجت تے وہ سسٹم نہیں رہے. پرانے دور دی دعوت سی نبی پاک دی، لہذا نبی پاک دی دعوت نو ایک مسجد تک محدود کر دیتا جائے، اللہ تک محدود کر دیتا جائے، قرآن دی تلاوت تک محدود کر دیتا جائے، نماز تے سجدے تک محدود کر دیتا جائے. اس تو علاوہ جڑی ضرورت ہے نا رہنمائی دی وہ اسی دنیا کو حاصل کریں گے. وہ سمجھتے ہی نہیں اس لائق کہ اللہ دے محبوب پیغمبر تو دنیا دے ہر شعبے وچ رہنمائی دی ضرورت ہے. پھر مثالاں دیندے نے، دسو جی حدیث وچوں جہاز کیویں بنانا ہے، دسو جی حدیث وچوں پینسل کیویں بنانی ہے، دسو جی حدیث وچوں کار کیویں بنانی ہے. اینوں تعلیم سمجھدا ہے، اینوں تعلیم سمجھدا. نبی کاراں بناون دے طریقے دسن واسطے آئے سن، نبی جہاز بناون دے طریقے دسن واسطے آئے سن، نبی مکان بناون دے طریقے دسن واسطے اوے نہیں. انہاں چیزاں واسطے اللہ نے تین عقل دتی ہے. اس عقل نو استعمال کر کے جہاز بنا، کاراں بنا، مکان بنا، دنیا دیاں نویاں نویں چیزاں جو دلاں دی بنا. نبی تین دسن آئے سن کہ کار بنانی ہے تے کس نظریے نال بنانی ہے، کاروبار کرنے تے کاروبار دا اصول کی ہے، تجارت کرنی جیڑی مردی تجارت کر، تجارت دے اندر کی اصول ہے، حلال کی ہے، حرام کی ہے، جائز کی ہے، ناجائز کی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم تے اے دسن آئے سن مکان بناونے کنج بناونے تیری مرضی ہے، لیکن کتھے بناونے اے نبی پاک نے دسنا ہے، اپنی جگہ تے غیراں دی جگہ تے نہیں. نبی تے اس خاطر آئے سن جے کوئی بندہ اے سمجھے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ہدایت تو رہنمائی آپ تے ایمان لے کے آنا صرف مسجد تے اللہ تک محدود ہے، اس تو علاوہ ضرورت نہیں، تو پھر میرا سوال ہے اج دی اس جدید ٹیکنالوجی دے لوگاں تو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی اگر رہنمائی نو ایک سائڈ تے کر دئیے، اماں کون ہے ابا کون ہے تو انتے اج تک یہ بھی پتہ نہیں لگنا. جاؤ تحقیق کرو. میں انٹرویو سنے ایسے غیر مسلم لوگاں دا جڑے امریکہ دے اندر، جڑے لندن دے اندر، جڑے دیگر غیر اسلامی ممالک دے اندر مسلمان ہوئے، انہاں اسلام قبول کیتا، جنہاں نو اسی بڑی ترقی تے سمجھنے ہاں، جنہاں نو اسی جدید ٹیکنالوجی دا ماہر سمجھنے ہاں، وہ کہندے نے اصل نفسیات تے ساڈی سمجھی کسے نہیں. 25 سال عمر ہو گئی ہے، سانو اپنے ابے دا پتہ کوئی نہیں، ابا کون ہے، باپ کا پتہ نہیں ہے. اور تاریخ دیا کتاباں پڑھو لوگوں، ایسے بدبخت بھی زمین تے ایسے آئے جنہاں دا نظریہ تے سوچ سی یہ عورت آزاد ہے، کسی بھائی کے ساتھ رہنا چاہے اس کی بیوی بن کر تو کوئی مسئلہ نہیں، یہ عورت آزاد ہے، کوئی بیٹی اپنے باپ کی بیوی بن کے رہنا چاہے تو اس میں کوئی مسئلہ نہیں، کیونکہ ابے دا پتہ ہی نہیں ہوتا ابا کون ہے. امام قرطبی رحمہ اللہ، امام طبری رحمہ، انہوں نے تاریخ کے اندر کئی ایسے واقعات لکھے، وقت بادشاہاں نے بطور بیوی اپنی بیٹی نو رکھیا ہوا ہے. انی جہالت جے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تو رہنمائی اسی نہیں نہ لانگے تو پھر سنو، جے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تو ہدایت اسی نہیں نہ لانگے، نبی پاک دی ہدایت اور رہنمائی نو اللہ مسجد اور قرآن دی تلاوت تے سجدہ تے نماز تک محدود کر دیاں گے، پھر ساڈا خاندانی نظام چل ہی نہیں سکتا، پھر دنیا دا سسٹم چل ہی نہیں سکتا. رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے ایمان لے کے ہونے یہ پہلا حق ہے نبی پاک دا، اور اس ایمان دا تقاضا ہے دلوں تسلیم کرنا ہے، دلوں جیڑی رہنمائی اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم میری کر سکتے ہیں، کائنات وچ کوئی بھی نہیں کر سکتا.
اللہ دے محبوب پیغمبر ہی میرے اصل لیڈر، میرے اصل رہنما نے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت ہی میرے واسطے اسوہ حسنہ اور بہترین نمونہ ہے۔ یہ نبی پاک تے ایمان دا پہلا تقاضا۔ اور دوسرا تقاضا کیا ہے؟ یہ دلوں تسلیم کرنا کہ اللہ دے جتنے نبی آئے نے نا، اللہ دے جتنے رسول آئے نے، باپ آدم تو لے کے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تک، وہ سارے اللہ دے سچے رسول تے سچے نبی سن۔ اور محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے آخری رسول تے آخری نبی نے۔ میں پھر کسی موقع تے یعنی آپ دی ختم نبوت تے ایمان رکھنا، پھر کسی موقع تے مکمل موضوع تواڈے سامنے ختم نبوت دے حوالے نال رکھاں گا۔ اگر میں اس بات کو آگے چلانا تو میں مزید موضوع مکمل نہیں کر سکاں۔ تیسرا حق نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے ایمان دا۔ پہلا حق کے ایمان لے کے آؤ۔ اس ایمان دا پہلا تقاضا کیا ہے؟ ہدایت اور رہنمائی واسطے نبی پاک نو ہر موڑ تے کافی سمجھو۔ ہر موقع تے نبی پاک دی ہدایت اور رہنمائی دی ضرورت ہے۔ کسے موقع تے اسی نبی پاک دی رہنمائی تو مبرہ نہیں ہو سکتے، بری نہیں ہو سکتے۔ دوسرا حق کیا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم خاتم الانبیاء بن کے آئے۔ ختم نبوت دا تاج اللہ پاک نے سونے مصطفیٰ کریم دے سر دے اوتے سجایا۔ نبی علیہ السلام نو نبیاں دا خاتم، نبوت تے رسالت دا خاتم بنا کے بھیجیا۔ نبی پاک تو بعد کوئی نبی نہیں آیا۔ اور تیسرا حق کیا ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا؟ اگرچہ سارے نبی افضل سن، اگرچہ سارے نبی اللہ دے رسول تے اللہ دے نبی ہی سن اور سچے بھی سن، شانہ والے سن، مقام والے سن، عزتاں والے سن، بڑے اچھے مرتبیاں والے سن، لیکن اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے بارے ایک مومن دا ایمان ہونا چاہیے، ایک مومن دا ایمان ہونا چاہیے کہ سارے نبیوں دی عزتاں اپنی جگہ پہ، اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان، آپ دی عزت، آپ دا مقام، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا مرتبہ انہاں سارے نبیوں تو بلند سی، انہاں سارے نبیوں تو اعلیٰ سی، انہاں سارے نبیوں تو افضل سی، انہاں سارے نبیوں تو اچھا سی۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم سارے نبیوں نے سردار بن کے آئے، سارے نبیوں نے امام بن کے آئے۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم ساری انسانیت دے نواب بن کے آئے۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان دا مقابلہ نہیں، عزت دا مقابلہ نہیں، عظمت دا مقابلہ نہیں، مرتبے دا مقابلہ نہیں۔ یہ تیسرا تقاضا ہے ایمان دا۔ جب تسی اللہ دے پیغمبر تے ایمان لے کے آئے ہو پھر نبی پاک دی شان نو تسلیم کرو۔ کتنی بلند پیالہ شان لگا جس پیغمبر دے سامنے جانور ہی اپنا سر جھکا کے اپنے دکھڑے بیان کرن، کیا شان ہے میرے پیغمبر دی۔ جس پیغمبر نو پتھر بھی سلام کرن، کیا شان ہے میرے پیغمبر دی۔ جس پیغمبر نو پرندے بھی احترام کرن، کیا شان ہے میرے پیغمبر دی۔ نبیان امام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی کہ تخت بھی جھک جھک کے سلام کرن، کیا شان ہے میرے پیغمبر دی۔ نبیان امام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے خود بیان فرمایا، آپ نے فرمایا ما من شیء بین الارض والسماء الا وهو یعرف انی نبی۔ لوگو آسمان اور زمین دے درمیان جو کچھ بھی موجود ہے، آسمان اور زمین دے درمیان جڑیاں جڑیاں چیزاں موجود نے، اے سارے جانتے نے انی نبی کہ میں اللہ دا نبی ہوں۔ اے جانتے بھی نے، اے سنجاندے بھی نے۔ الا کفرۃ الجن والانس، سوائے انہاں دے کہ جڑے جن میرا انکار کر دین، سوائے انہاں انساناں دے کہ
جڑا میرا انکار کر دین باقی آسمان اور زمین دے درمیان جتنیاں بھی چیزاں نے اے ساریاں جان دیاں نے میں اللہ دا نبی ہاں اے درخت بھی جان دے نے میں اللہ دا نبی ہاں اے زمین دے ذرات بھی جان دے نے میں اللہ دا نبی ہاں سمندر وچ رہن والی مخلوقاں بھی جان دیاں نے میں اللہ دا نبی ہاں جنگلاں وچ رہن والے جانور بھی جان دے نے میں اللہ دا نبی ہاں اللہ دی ساری مخلوقات اس بات دا علم رکھدیاں نے سجاندیاں نے جاندیاں نے انی نبی میں اللہ دا نبی ہاں لوگوں تیسرا حق نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے ایمان دا تیسرا تقاضا کیا ہے اللہ دے پیغمبر دی عزت نو منو آپ دی شان نو منو اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے مقام تے اللہ دے پیغمبر دے مرتبے نو تسلیم کرو کہ نبی پاک دی عزت دا مقابلہ کوئی نہیں اللہ دی پوری مخلوق دے اندر نبی پاک دی شان دا مقابلہ کوئی نہیں اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے بلند مقام دا مقابلہ کوئی نہیں پہلا حق نبی پاک دا کہ ایمان لے کے آنے تے ایمان دے کئی تقاضے انہاں وچوں چوتھا تقاضا ہے ایمان رکھو اس بات پہ یقین رکھو اس بات پہ اعتقاد رکھو اس بات پہ اپنا عقیدہ بناؤ اپنی سوچ بناؤ اپنی فکر بناؤ اپنا نظریہ بناؤ اللہ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی زبان مبارک وچوں جو کچھ بھی ادا ہوئے گا حق ادا ہوئے گا سچ ادا ہوئے گا ساری دنیا دیاں باتاں غلط ہو سکدیاں نے میری عقل غلط ہو سکدی ہے میری سوچ غلط ہو سکدی ہے میری اکھاں دھوکا کھا سکدیاں نے میرے کان دھوکا کھا سکدے نے لیکن اللہ دے محبوب پیغمبر نبیوں دے امام کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی زبان مبارک وچوں ادا ہویا جملہ کبھی بھی غلط نہیں ہو سکدا اے ہوئی ایمان دی معراج اے ہوئی ایمان دی حقیقت ہے جے دل وچ سونے مصطفیٰ دی زبان تے یقین نہ ہوے او بندہ مومن ہو ہی نہیں سکدا اللہ نے خود قرآن کریم میں اندر اعلان فرمایا اللہ فرماتا ہے انما المؤمنون الذین آمنوا باللہ ورسولہ ثم لم یرتابوا صرف اور صرف مومن ہوتا ہی وہی ہے صرف اور صرف ایمان والا ہوندے ہی ہوئے آمنوا باللہ ورسولہ جڑا اللہ تے ایمان لے کے آوے اللہ دے رسول تے ایمان لے کے آوے ثم لم یرتابوا پھر اللہ جو کچھ ارشاد فرما دین اللہ دے نبی جڑا فرمان ارشاد فرما دین دل وچ ایسا یقین ہوئے کہ ساری دنیا دی بات غلط ہو سکتی ہے اللہ دے محبوب پیغمبر دی زبان مبارک وچوں ادا ہویا جملہ کبھی بھی غلط نہیں ہو سکتا ثم لم یرتاب کبھی بھی شک نہیں کرنا عقل تسلیم کرے یا نہ کرے لوگ تسلیم کرن یا نہ کرن ایمان دے ہونے پہلا تقاضا ایمان اور ایمان دی چوتھی شک کیا ہے تقاضا کیا ہے ایمان ایسا ہوئے کہ اسے شک نہ ہوئے داواں ڈول نہ پھردا رہے کسے گل سنا دیتی ادھر دوڑ پیا کسے گل سنا دیتی ادھر دوڑ پیا وہ بھی صحیح ہوئے گا وہ بھی صحیح ہوگا انج نہیں جو نبی پاک نے فرما دیتا ہے پھر مومن کنا دا کچا نہیں اللہ دے پیغمبر نے جو فرما دیتا ہے سچ فرمایا نبی پاک تے ایمان دا چوتھا تقاضا ہے کہ دل وچ یقین ہوے اللہ دے محبوب پیغمبر جو بھی بول دے نے رب دی نگرانی وچ بول دے نے جو بول دے نے رب دی مرضی نال بول دے اللہ دی مرضی تو علاوہ کچھ ہی نہیں بول دے اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل فرمایا اور اپنے نبی دی زبان دی اپنے نبی دے پونا دی اللہ پاک نے گارنٹی تے ضمانت ارشاد فرمائی ہے اللہ فرماتا ہے وما ينطق عن الهوى إن هو إلا وحی یوحا خبردار
میرے نبی دی بات تے شک نہ کریا جائے تبصرے نہ کریا جائے وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی میرا پیغمبر اتنی دیر تک بولتا ہی نہیں اتنی دیر تک بولتا ہی نہیں جتنی دیر تک میری طرفوں وحی نہ آوے وحی دے بنا کبھی بھی نہیں بولدا وحی دے علاوہ کبھی بھی نہیں بولدا او جدوں بولیا خدا ادوں نبی بولیا جدوں بولیا خدا ادوں نبی بولیا جدوں بولیا خدا ادوں نبی بولیا اپنے کولوں ایک لفظ نہیں جے کدی بولیا جدوں بولیا خدا ادوں نبی بولیا جدوں بولیا خدا ادوں نبی بولیا او جد بھی بولے موتی رولے جد بھی بولے او موتی رولے اپنی مرضی نال نہ بولے جد بھی بولے او موتی رولے بنا وحی دے سونا نہیں جے کبھی بولیا جدوں بولیا خدا ادوں نبی بولیا جدوں بولیا خدا ادوں نبی بولیا دل دے اندر اس بات کا یقین ہوئے کہ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم جو کچھ بھی ارشاد فرماوے حق ہوئی ہے سچ ہوئی ہے سائنس جو مرضی کہندی رہے علاقے والے جو مرضی کہندے رہن میرے محلے والے جو مرضی کہندے رہن میرا پروفیسر جیسی مرضی اپنی تحقیق پیش کرے جتنا مرضی بھی کسی علاقے دا کوئی قانون ہوئے ہر کوئی دھوکا کھا سکتا ہے کیونکہ ہر بندہ اپنی مرضی نال بولدا ہے پروفیسر سوچدا بھی اپنی مرضی نال پڑھدا بھی اپنی مرضی نال تحقیق بھی اپنی مرضی نال سائنسسٹ اپنی عقل دے نال تحقیق کردا ہے اور سوچدا اور بولدا ہے لیکن اللہ دے محبوب پیغمبر اپنی مرضی نال نہیں بولدے جدوں بھی بولدے نے رب دی نگرانی وچ بولدے نے جدوں بھی بولدے نے اللہ دی مرضی نال بولدے نے لہذا ایمان لے کے اللہ دے پیغمبر دے تے ایمان کس طرح دا لے کے ہونا ہے اللہ دے پیغمبر دی ہر بات حق اللہ دے پیغمبر دی ہر بات سچ سنا میرے مصطفیٰ دے یاراں دا ایمان لگو سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک تے ایمان دی بات کراں تے صدیق دا پہلا ذکر نہ کراں انصاف اس بات کی اجازت نہیں دینا لوگ انصاف کا تقاضا ہے نبی پاک تے ایمان دی بات ہوئے تے پہلا نمبر سیدنا صدیق دا ہوئے کیونکہ جیسی تصدیق صدیق نے کی دی ہے ویسی کوئی کر ہی نہیں سکتا میں اپنی طرفوں نہیں کہہ رہا نبیوں دے امام کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم خود فرما کے گئے آپ فرما کے گئے آپ نے فرمایا میرے صحابہ میری وجہ تو میرے یار صدیق کی عزت کریا کرو میری وجہ تو میرے یار صدیق کا حیا کریا کرو میری وجہ تو میرے یار صدیق نو کچھ نہ کیا کرو میری وجہ تو میرے یار صدیق نو معاف کر دیا کرو کیوں اللہ دے پیغمبر نے وجہ خود بیان کی دی ہے آپ نے فرمایا کہ وقت ایسا سی جدوں میں مکے دی گلیاں دے اندر لا الہ الا اللہ دی صدا بلند کردا سا ایک وقت ایسا سی جدوں میں مکے دے اندر کہندا سا انا رسول اللہ لوگوں میں اللہ دا رسول بن کے آیا سارے لوگ کہندے سن کذبتا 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 اے جھوٹ ہے اے حقیقت نہیں اے جھوٹ ہے ایک کوئی تے میرا یار صدیق سی جڑا پچھوں بول بول کے کہندا سی صدقتا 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 اللہ دے پیغمبر تسی کہندے ہو اللہ تو علاوہ معبود کوئی نہیں صدیق گواہی دے رہے ہیں تسی سچ کہہ رہے ہو اللہ دے پیغمبر تسی کہندے ہو اے جڑے بت بنائے ہوئے نے اے کچھ نہیں کر سکدے جے تہاڈی گواہی کوئی نہ دے صدیق گواہی دے رہے ہیں صدقتا تسی سچ فرماندے ہو اللہ دے پیغمبر تسی کہندے ہو میں اللہ دا رسول ہوں جے کوئی بھی نہ منے میں صدیق دا ایمان ہے صدقتا صدقتا تسی
تسی سچ فرما رہے ہو تسی سچ کہہ رہے ہو اللہ دے پیغمبر تہاڈا ارشاد تے تہاڈا فرمان سچ ہے لوگوں صدیق دا ایمان کیسا ایمان ہے جدو اللہ دے محبوب پیغمبر نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم معراج تو واپس ہے آپ نے اپنا معراج دا واقعہ بیان کیتا واقعہ معراج جدو بیان کیتا نوے نوے مسلمان ایمان دی ہلے او مضبوطی نہیں آئی کافراں نے پوری پلاننگ بنا لئی اج ایسی گل ساڈے ہاتھ آ گئی ہے جڑی گل مننی کسے کوئی نہیں جڑی گل تے ایمان کسے نہیں لیونا جڑی گل تسلیم کسے نہیں کرنی کیونکہ عقل نہیں مندی اس بات نو کیونکہ ذہن تسلیم نہیں کردا اس بات نو کیونکہ سمجھ وچ نہیں آندی ہے بات جدوں سمجھ وچ نہیں آنی لوگاں مننا کوئی نہیں لوگ چلدی ہوئی بات سیدنا صدیق علیہ ابو بکر تیرا کی خیال ہے ابو بکر تیرا کی خیال ہے کیڑی گل پوچھنا چاہتے ہو کہنے لگے کوئی بندہ کہے کہ میں رات دے وقت مکے چوں میں فلسطین تک گیا اوتھے مسجد اقصی دے اندر شام دے اندر جا کے مسجد اقصی دے اندر میں اوتھے پہنچیا رات دے ایک حصے وچ پھر میں نبیاں نال ملاقات کیتی پھر میں نبیاں دی امامت کروائی پھر اوتھوں مسجد اقصی تو 17 آسماناں دیاں سیراں کر کے آیا تے میں اوتھے نبیاں نال ملاقات کر کے آیا جنت دے حالات تے منظر تے خوبصورتی ویکھ کے آیا تے جہنمیاں دا عذاب بھی ویکھ کے آیا تے نال نال کہے میں نبیاں نال بھی ملاقات کیتی ہے تے میں اللہ نال بھی ملاقات کر کے آیا تے راتوں رات میں واپس ہی آ گیا ابو بکر تیرا کیا خیال ہے سنو ابو بکر کا جواب پہلے تحقیق کیتی آکھی کے سے گل ایک کنے آکھیا ہے جواب دین لگے ابو بکر جس پیغمبر دا کلمہ پڑھنا جنہوں نبی تے رسول مننا اس پیغمبر تے رسول نے بات کیتی ہے صدیق نے فوراً من نہیں کہنے لگے واقعی اس نبی نے گل کیتی ہے جدوں کہنے لگے واقعی اس نبی نے گل کیتی ہے صدیق کہنے لگے اللہ دے پیغمبر کو جا کے پوچھنے کی کوئی ضرورت نہیں میرا ایمان ہے جے واقعی اللہ دے پیغمبر دی یہ حدیث ہے نبی پاک کا فرمان ہے جے گل میرے مصطفیٰ نے کیتی ہے میرا ایمان ہے حق بھی ہے تے سچ بھی ہے میں من لیا اللہ دے پیغمبر رات دے حصے دے اندر او کہنے لگے صدیق عقل وچ سمجھ نہیں آندی ہے بات ایک کیسی بات کر رہے ہیں لوگوں سنو صدیق اکبر کا جواب سیدنا صدیق اکبر کہنے لگے فإنی لأصدقه فيما هو ابعد من ذلك تسی کہنے ہو ایک رات دے حصے دے اندر او نبی مکے تو شام وچ گیا تے شام تو آسماناں تے گیا تے آسماناں تے ملاقاتاں کر کے آیا تسی رات دے حصے دی بات کر رہے ہو میں تے روزانہ مننا وا تے اس تو ہی ود کے گل مننا وا اچھا او کیڑی بات ہے سیدنا صدیق فرمان لگے مینوں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے صدیق ہن جبریل آیا آسماناں تو ایک پیغام لے کے آیا پھر میں انہوں نے گل آکھی ہے جبریل کے پھر گیا آسمان تے پھر اللہ پاک دے کولوں پیغام لے کے آیا ہے تسی تے ساری رات دی بات کر رہے ہو میں تے منٹ تو بھی تھوڑا حصہ سکندہ دیاں باتاں تے بھی مان رکھنا اللہ دے پیغمبر جو فرماندے نے سچ فرماندے نے اس لیے کہنے لوگوں سارے صحابہ صدیق نے لیکن صدیق اکبر کلا ابو بکر ہے صدیق اکبر کلا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اس لیے اللہ فرماندے انما المؤمنون الذین آمنوا باللہ ورسولہ ثم لم يرتابوا مومن تو ہوندے ہوئے جڑا اللہ دے پیغمبر دی حدیث تے آ جان تو بعد شک وچ نہ آوے داواں ڈول نہ ہوے فوری طور تے تسلیم کر لے اللہ دے پیغمبر جو کچھ فرما رہے نے سچ فرما رہے منو تے گل میری ساری سچی ہے ساری سچی ہے گل ساری سچی ہے سارے صحابہ وچوں اچیاں نواباں وچوں سارے صحابہ وچوں اچیاں نواباں وچوں عائشہ دے بابے دی سرداری اچھی ہے منو تے گل میری ساری سچی ہے اوے منو تے گل میری ساری صدیق اکبر صرف عائشہ دا بابا ابو بکر ہے منو تے گل میری ساری سچی ہے یاراں تو یار کبھی بھی خفا نہیں ہو
سکدے او یاراں تو یار کدی بھی خفا نہیں ہو سکدے کدی بھی انہاں دے وکھرے راہ نہیں ہو سکدے کدی یاری صدیق ورگی ہوے تے راواں جدا ہو جانے نہیں ہو سکدا کدی بھی انہاں دے وکھرے راہ نہیں ہو سکدے آقا دے یار پیارے منو سارے دے سارے آقا دے یار پیارے منو سارے دے سارے پڑھ لو قرآن وفاداری سچی ہے منو تے گل میری ساری سچی ہے ساری سچی ہے گل ساری سچی ہے سارے صحابہ وچوں اچیاں نواباں وچوں عائشہ دے بابے دی سرداری اچھی ہے منو تے گل میری ساری سچی ہے انما المؤمنون الذین آمنوا باللہ ورسولہ ثم لم یرتابوا اللہ جو کچھ فرما دین اللہ دے رسول جو کچھ فرما دین اصل وچ مومن او بندہ ہوندا ہے جڑا اللہ تے او دے رسول دے فرمان نو حقیقت تسلیم شک نہیں کرنا کسے قسم دا شک ایمان نو کہندے نے حدیث نہیں مندی حدیث تے گل حدیث تے کاری صاحب بخاری دی ہے حدیث تے ٹھیک ہے لیکن کی کرا سمجھ نہیں ہوندی پئی سمجھ ہی نہیں آ رہی حدیث بخاری دیئے میرے مرشد دے خلاف ہے حدیث بخاری دیئے میرے مسلک دے خلاف ہے حدیث بھی ٹھیک ہے حدیث بھی بخاری دیئے لیکن کی کتران میرا پروفیسر انج کہیں دے میری یقین انج کہیں دیئے میرا خیال انجے میرا نظریہ انجے میری فکر انجے میرا علم انجے میری تحقیق انجے حدیث مصطفیٰ نو تو نہ منیا پھر تو اپنے علم تے اپنی تحقیق تے اپنی سوچ نو منیا اپنے پروفیسر تے اپنے سائنسدان نو منیا اپنے مرشد تے اپنے مسلک نو منیا ایمان دا تقاضا اے سی سونے مصطفیٰ دا فرمان آ جائے گل سمجھ آوے یا نہ آوے مسلک مننے یا نہ مننے مرشد تسلیم کرے یا نہ کرے ایمان دا تقاضا اے وے سونے مصطفیٰ دا فرمان آ گئے حق اے ہوئی ہے سچ اے ہوئی ہے عقل دے خلاف کچھ بھی نہیں ہوندا ما ورائے عقل ہوندا ما ورائے عقل دے خلاف نہیں ہوندا میں تو مثال دینا سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اس وقت تحقیق تو بغیر تحقیق اتنی کیتی بھی واقعی ہے نبی پاک کی حدیث ہے تسی بھی ہمیں کسے کہانیاں دے مگر لگ نہ جایا کرو جڑا کے حدیث ہے ان پوچھو کتے لکھی ہوئی صدیق نے پوچھا واقعی میرے نبی نے گل کیتی ہے واقعی میرے نبی دا فرمان ہے جی فرمان پھر میرا ایمان ہے گل صحیح ہے جیڑا مردی کسے کہانیاں فلانی کتاب وچ پرانی کتاب وچ او حضرت توری فرماندے ہوندے ہن یقین منو جمعے دا ٹائم ہے میں تانوں کنج کہندے کئی بار میں سارے مولویاں نوں ملدا نا میں یقین منو تقریباً 2000 تو بڑا مجمع ہوئے گا اپنے علاقے چ ایک اسی پروگرام تے اکٹھے ہوئے میرے تو پہلے ایک مولوی نے تقریر کی تھی واہ سبحان اللہ مولانا روم لکھ دینے ایک بندہ ایک جگہ تے چھاں تے بیٹھ گیا اوتے کتا بیٹھا ہویا سی کتے دی عادت ہوندی ہے جدوں بندے نو ویکھو تے اپنا پوچھل جھاڑدا ہے تے جو ہی او بندہ چھاں تے گیا کتا اٹھ پیا تے پوچھل جھاڑیا تے چھٹاں پے گئیاں تے بندے نے نفرت دی نگاہ نال ویکھیا تے جو ہی بندے نے نفرت دی نگاہ نال ویکھیا نا تے پھر کتا کہن لگا اللہ اے مینوں نفرت دی نگاہ نال ویکھ مینوں زبان دے میں نال کوئی گل کرنا چاہنا واہ بھی سبحان اللہ یہ تقریر ہو رہی ہے 2000 دے مجمع دے سامنے مجمع یقین منو ایک بندے چ بھی کوئی مطلب اتنی سخت نہیں ہوئی کھڑا ہو کے آکھے مولوی کی کہنے ہیں یہ کیڑا قرآن حدیث تو سنانے سانو ممبر تے کھڑا ہے عقل کر سوچ کی کہنے ہیں آندا جی پھر اللہ نے کتے نو زبان دیتی کتا بول کے کہنے لگا سونا ہے بندیا مینوں نفرت دی نگاہ نال دیکھ رہے ہیں میری سوچ تے میرا نظریہ سن تو بھی پاک تیرا ابا بھی پاک تیری اماں بھی پاک تیرے رشتہ دار بھی پاک تیرا خاندان بھی پاک تے میرے بارے سن میں بھی پلید میری اماں تے میرا ابا بھی پلید میرے رشتہ دار تے میرا کتے دا خاندان بناتا ہوں میں اپنے کناں نال گل سنی بھائی کتے دا خاندان میرا خاندان بھی نہ پاک میں بھی پلید لیکن سن میں اندر دا پاک ہاں باہروں پلید ہاں میں صرف باہر دا پلید ہاں اندر دا پاک ہاں یہ مولوی تقریر کر رہے اوہ میرے بزرگوں میرے بھائیوں تسی دور تو سفر کر کے آندے ہو کئی مسالک دے نال تہاڈا تعلق ہے میں تانوں گزارش کراں گا جدوں بھی مولوی تانوں اس قسم دی بک تے بکواس سنان لگن کھڑے ہو جایا کرو
دل بنو جگرا رکھو ایتھے سونے نبی دی حدیث سنا ایتھے نبی پاک دا اسی تیرے کسے تے کہانیاں سنن واسطے آئے ہوں پوچھا کرو سوال کرے جدو پتہ لگ جائے واقعی یہ نبی پاک دی حدیث اکھاں من کے یقین کرو جے حدیث مصطفیٰ ہے نا دنیا مننے یا نہ مننے میرا ایمان آندے ایک گل انجی ہوئی گی ہو سکتا ہے میری اچھا میں تو ایک مثال دے تساں 2-3 سال دے بچے نو ایک گل سمجھاؤ وہ آکھے گا ابا سمجھ نہیں ہوندی تسی کہو گے پتر ہلے تو چھوٹا ہے تیری عقل وچ ہلے گل نہیں ہونی بڑا ہوئے گا نا پھر تین سمجھ آئے گی اج دے جننے بھی سائنسدان تے پروفیسر حضرات تانوں آکھن بھئی ساڈی سمجھ جے حدیث نہیں ہوندی اونوں کہو تو ہلے چھوٹا ہے اپنی اوقات ودا تو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث دے اگے نرسری دا طالب علم بھی نہیں تیری تحقیق تے تیری سائنس تے تیری ٹیکنالوجی تے تیری عقل دے پیچھے میں سونے مصطفیٰ دا فرمان چھڑ دیا انج نہیں ہو سکتا اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی سیدنا حضرت خزیمہ بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ غور کرنا لوگو ایمان کنوں کینے نے نبی پاک دے ایمان لے کے آؤ تے ایسا ایمان لے کے آؤ اللہ دے پیغمبر دے یار حضرت خزیمہ نے وے کیا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ایک بندے میں نال گل بات کر رہے ہیں اے جڑا اونٹ ہے اے میں تیرے کولوں خریدیا سی اتنی قیمت دا خریدیا سی اے گل بات تیرے نال ہوئی سی تے او بار بار انکار کر رہے ہیں ہوئی کوئی نہیں سی گل مینوں تے یاد ہی کوئی نہیں مینوں پتہ ہی کوئی نہیں تسی کیڑی گل کر رہے ہو مینوں نہیں پتہ میری گل ہوئی کوئی نہیں حضرت نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا یار پھر سوچ یاد کر تیری میری گل ہوئی ہے انہیں آکھے جے کوئی گل ہوئی ہے تے گواہ لے کے آؤ گواہ لے کے آؤ پھر مننا گا پھر تسلیم کراں گا جے تواڈے کولوں گواہ ہوئے گا تے میں تواڈی بات منواں گا جے گواہ نہیں ہوئے گا میں تواڈی بات مننی کوئی نہیں حضرت خزیمہ رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے میں گواہی دینا وا میں گواہی دینا وا محمد پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جڑے سودے دی بات کر رہے ہیں جڑے آپس تجارت دی بات کر رہے ہیں میرے سامنے میں گواہی دینا اے واقعی بات ہے انجی ہویا سی انجی انج گل ہوئی سی ساری جدوں گواہی حضرت خزیمہ نے دی تھی نبی پاک نے فرمایا خزیمہ تو تے موجود ہی کوئی نہیں سے اس وقت جدوں یہ میری گل بات ہوئی ہے تو گواہی کیویں دے دیتی ہے تینوں کیویں پتا تینوں کس طرح پتا ہے گل ہوئی ہے سیدنا خزیمہ رضی اللہ تعالیٰ عنہ عرض کرنے لگے اللہ دے پیغمبر میں گواہی نہیں دیتی میرے ایمان نے گواہی دیتی ہے اللہ دے پیغمبر میں کیا گواہی دینی ہے میرے ایمان نے گواہی دیتی ہے جی تسی فرما رہے ہو گل اونجی ہے اللہ دے پیغمبر عقل تے ہوئی کہندی سی میں موجود کوئی نہیں سا سوچ تے ہوئی کہندی سی کہ مینوں گل دا پتہ کوئی نہیں لیکن ایمان بول کے کہندا سی خزیمہ جویں اللہ دے پیغمبر فرما رہے ہیں گل تے انجی ہوئی ہے ایمان میرا یہ کہندا سی جویں اللہ دے پیغمبر آکھ رہے ہیں گل تے انجی ہوئی ہے اللہ دے پیغمبر اپنی طرفوں گواہی نہیں دیتی ایمان والوں گواہی دیتی ہے شان کیا ملی اللہ نبی پاک نے فرمایا میرے صحابہ اج تو بعد ایک سائیڈ تے دو گواہ ہون ایک سائیڈ تے میرا یار کلا خزیمہ ہے میرے یار کلے خزیمہ دی گواہی دو بندیاں دے برابر آئے گی دو گواہاں دے برابر آئے گی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے 1.25 لاکھ صحابہ کرام بلکہ میں انجا تھا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کروڑاں تے ارباں امتیاں دے وچوں کلا خزیمہ ہے جیدی گواہی دو بندیاں دے برابر ہے اس تو علاوہ اعزاز کسے نو حاصل نہیں اعزاز کیوں ملے خزیمہ دا ایمان ہے اللہ دے پیغمبر جو بھی فرمان حق فرماندے نے جو بھی فرمان سچ فرماندے نے لوگوں اپنا ایمان ایسا رکھو اللہ دے پیغمبر دی حدیث تے اپنا یقین ایسا رکھو اللہ دے پیغمبر دے فرمان تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ایک صحابی ہے لوگوں جدا نام ماں جی ام ورقہ بنت نوفل رضی اللہ تعالیٰ عنہ
ہے اللہ دے پیغمبر جہاد تے جا رہے ہیں بدر وال تیاری کر رہے ہیں نبی پاک دی صحابی عرض کرن لگی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میں بھی تواڈے نال جہاد تے جانا چاہندی ہوں مینوں بھی لے جاؤ آپ نے فرمایا تو بزرگ بوڑھی عورت ہے تو کی کرے گی جہاد تے جا کے نہ تو تیر چلا سکتی ہے نہ تلوار چلا سکتی ہے کہنے لگی اللہ دے پیغمبر مجاہدین دی خدمت تے کر سکتی ہوں کسی نو پانی تے پلا سکتی ہوں اللہ دے پیغمبر کسی زخمی نو مرہم پٹی تے کر سکتی ہوں مینوں نال لے جاؤ آپ نے فرمایا وجہ کی ہے کہنے لگی اللہ دے پیغمبر میرا دل ہے میں اللہ دے راستے شہید ہو جاواں مینوں شہادت دا بڑا شوق ہے جڑی شہادت دی شان تساں بیان کیتی ہے میرا دل ہے مینوں اللہ شہادت عطا فرما دے نبی پاک نے فرمایا ورقہ پریشان کیوں ہوئی ہے جے تیرا شوق ایڈا وڈا ہے تے پھر سن تو بھاویں گھر وچ ہوویں تے اللہ تینوں شہادت دا رتبہ عطا فرمائے گا تو بھاویں اپنے گھر وچ ہوویں اللہ پاک تینوں ضرور شہادت دا رتبہ عطا فرمائے گا سنو لوگو اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے اے بات 2 ہجری دے اندر ارشاد فرمائی 2 ہجری دے اندر تے اللہ دے محبوب پیغمبر دی وفات پاک نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی وفات پاک 11 ہجری دے اندر ہوئی ہے تقریباً 9 سال بندے نے اللہ دے پیغمبر جب تک زندہ رہے اے عورت تے خاتون بھی زندہ رہی لیکن یہ زندگی دے اندر سارے صحابہ انہوں کہنے سن اے عام عورت نہیں اے تے شہیدہ خاتون ہے اے عام عورت نہیں تے اللہ دے راستے قربان ہونے والی خاتون ہے ہلے زندہ ہے سارے شہیدہ کہنے نے کیوں شہیدہ کہنے نے جواب دینے سن صرف اس وجہ تو شہیدہ کہنے ہاں مصطفیٰ نے فرمایا سی تو ضرور شہید ہوئے گی پھر حضرت ابو بکر صدیق کا دور آیا 2 سال کا دور اے عورت زندہ رہی سارے انہوں شہیدہ کہنے رہے پھر حضرت عمر کا دور آیا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے دور خلافت کے اندر سارے عورت شہیدہ کہنے سن 10 سالہ دور خلافت ہے سارے انہوں شہیدہ کہنے نے کیوں شہیدہ کہنے نے اس وجہ تو کیونکہ نبی پاک نے فرما دیتا لوگوں تقریباً 21 سال دے بعد اس عورت نے ایدی ایک لونڈی سی تے کو غلام سی انہاں دونوں آکھیا کہ جدوں میں فوت ہو گئی میرے مرن تو بعد تسی آزاد ہو تسی وراثت نہیں منو گے تسی تقسیم نہیں ہو گے لہذا تسی میرے مرن تو بعد آزاد ہو انہاں سوچیا ہے بڑھڑی مائی پتہ نہیں کدوں مرے گی ہنے کم مکاؤ تے آزادی کرو انہاں کپڑا اٹھایا تے رات دے وقت اس اماں دے منہ دے تے کپڑا رکھیا لوگوں سا بند کر کے شہید کر دیتا اے اللہ دے پیغمبر دی عزیز سچ ثابت ہوئی ہے تو گھر وچ شہید ہوئے گی 21 سال دے بعد نبی پاک دا فرمان سچ ثابت ہویا انہوں گھر دے اندر شہید کر دیتا گیا لوگوں پیغام مل رہے ہیں انما المؤمنون الذین آمنوا باللہ ورسولہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے تواڈے تے اتنے احسان کیتے راتی مصلیاں تے تواڈے واسطے روندے رہے اللہ دے پیغمبر نے اتنے آسان تواڈے واسطے اتنے احسان تواڈے واسطے کہ اللہ دے پیغمبر رب امتی دیاں صداواں بلند کردے رہے تہاڈے لئی دعاواں کردے رہے میرے لئی دعاواں کردے رہے اس نبی دے حقوق دے وچوں پہلا حق ہے اس نبی تے ایمان لے کے آؤ ایمان کیسا ہونا چاہیے حدیث مصطفیٰ تے زبان پیغمبر تے میرے پیغمبر دی زبان مبارک تے اللہ دے پیغمبر جو بھی ارشاد فرمان جے بار ارشاد فرمان جب مرضی ارشاد فرمان ساری دنیا دی بات غلط ہو سکتی ہے ہر کسی دی سوچ تے فکر تحقیق غلط ہو سکتی ہے نبیوں دے امام کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بات غلط نہیں ہو سکتی ایک اور بات سنو لوگو میں اپنی بات میں اختتام میں لے کے آؤں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تبوک دا سفر کر رہے ہیں تقریباً 700 میل دا سفر ہے لوگو اللہ دے پیغمبر تبوک دا سفر کر رہے ہیں نبی پاک دے صحابہ کرام بھی اللہ دے پیغمبر دے نال تے جہاد واسطے جا رہے ہیں نبی پاک دا پیارا صحابی ہے
جدا نام حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ ہے۔ راستے دے اندر حضرت ابو ذر دا اونٹ بیمار ہو گیا، سواری بیمار ہو گئی، حضرت ابو ذر ایک بستی دے اندر رک گئے، ایتھے علاج کرنا اپنی سواری دا، علاج کرنا اپنے اونٹ دا تاکہ ٹھیک ہوئے تے اگے سفر کرو۔ لیکن کچھ دن رکن تو بعد اے اونٹ ٹھیک نہیں ہویا لوگو، سواری ٹھیک نہیں ہوئی لوگو۔ حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی سواری اوتھے چھڈی ہے تے پیدل اپنے سر دے اوتے گٹھڑی اٹھا کے سفر شروع کر دیتا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیچھے جہاد دی طرف راستے دے اندر اللہ دے پیغمبر دے صحابہ جدوں تبوک وچ پہنچے، جدوں گنتی ہوئی ہے کون کون نے سو گیا، اللہ دے نبی نو صحابہ عرض کرن لگے یا رسول اللہ تہاڈا یار ابو ذر میں سو گیا ہے، لگدا ابو ذر نہیں آیا۔ نبی پاک نے فرمایا ابو ذر نو میں جاننا، میرے نال سچا پیار کردا ہے، میرے نال سچی محبت کردا ہے، کسے مجبوری دی وجہ تو پیچھے رہ گیا ہوئے گا، میرا دل کردا ہے ابو ذر ضرور پہنچے گا۔ انتظار وچ نے اللہ دے پیغمبر جڑا بندہ بھی دوروں آندا ہویا نظر آندا ہے، اللہ دے نبی کہندے نے کون بازار اللہ سنیا اللہ کرے میرا ابو یار میرا ابو ذر ہوے، ایک بندہ نظر دوروں آندا ہویا نظر آیا، نبی پاک بیٹھے ہوئے فرما رہے نے کون ابازر کون ابازر، اللہ سنیا اے میرا یار ابو ذر ہوے۔ صحابہ کہنے لگے اللہ دے پیغمبر کیوں انتظار کر رہے ہو، ابو ذر نہیں ہو، لگتا ہے ابو بکر نہیں ابو ذر نہیں آئے گا۔ آپ نے فرمایا ابو ذر ضرور آئے گا، تھوڑا جا قریب آیا، نبی پاک دا یار ابو ذر سی، لوگ اللہ دے پیغمبر کھڑے ہوئے استقبال کیتا تے سینے نال لایا، نبی پاک دی آنکھاں وچوں آنسو جاری ہو گئے۔ آپ نے فرمایا ابو ذر مینوں تیری محبت تے یقین سی تو ضرور پہنچے گا، کس مجبوری دی وجہ تو پیچھے رہ گئے۔ نبی پاک نے فرمایا سن میں ابو ذر سن میرا یار ابو ذر تو آیا بھی کلے، جدو دنیا تو جائے گا تے کلا ہوئے گا، تیرے نال کوئی نہیں ہوئے گا، لیکن اللہ پاک تینوں دفن کرنے واسطے تینوں کفن دین واسطے اپنی جماعت نو ضرور بھیجے گا، اپنے بندیاں نو ضرور بھیجے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی وفات پاک ہو گئی، حضرت ابو بکر صدیق دی وفات، حضرت نبی پاک دی وفات تو بعد ابو بکر خلیفہ بنے، حضرت ابو بکر دی وفات پاک تو بعد سیدنا عمر خلیفہ بنے، حضرت عمر دی شہادت تو بعد حضرت عثمان خلیفہ بنے۔ لیکن کئی لوگ دنیا نال محبت کرن لگ پے، مدینے دے اندر رونقاں لگن لگ پیاں۔ ابو ذر نو یہ گل پسند نہ آئی، ابو ذر اپنا گھر چھوڑ کے اپنا علاقہ تے مدینہ چھوڑ کے ایک جنگل دے اندر جا کے رہائش پذیر ہو گئے تاکہ دنیا دی محبت دل وچ نہ آوے، تاکہ دنیا دا پیار دل وچ نہ آوے۔ لوگوں ایسا وقت آیا جنگل دے اندر جناب ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ بیمار اتنے ہو گئے کہ موت و حیات دی کشمکش، بیوی رون لگی، بیوی دے آنسو ویکھ کے حضرت ابو ذر نے پوچھا میری بیوی پریشان کیوں ہوئے؟ حضرت ابو ذر نے بیوی کہنے لگی میرے سر پہ تاج ہے، جنگل پر بیابان ہے، ایتھے کوئی بھی موجود نہیں، میرے سر پہ تاج ہے، دو تین تکلیفاں دی وجہ تو رو رہی ہوں، جے تواڈے اوتے موت آ گئی تانوں دفن کون کرے گا؟ میں تے کلی عورت ہاں، جے تواڈے اوتے موت آ گئی تانوں کفن دے گا؟ میں تے کلی عورت ہاں، جے تواڈے اوتے موت آ گئی تہاڈا جنازہ کون پڑے گا؟ میں تے کلی عورت ہاں۔ سنو لوگو ابو ذر دا ایمان، حضرت ابو ذر فرمان لگے پریشان نہ اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی زندگی وچ مینوں فرما کے گئے سن ابو ذر کلا آیا تے کلا جائے گا، نبی پاک دی حدیث سچ ثابت ہو رہی ہے، میں کلا ہی آیا سا تے اج کلا ہی جان لگا وا۔ اگلی گل سن، تو کہنی ہے میرا جنازہ کون پڑے گا، مینوں کفن کون دے گا، مینوں دفن کون کرے گا؟ میرے نبی نے جتھے اے فرمایا سی کلا جائے گا، اوتھے ہی میرے نبی نے فرمایا سی ابو ذر رب اپنی ایک جماعت بھیجے گا جڑی تینوں کفن دے گی، جڑی تینوں غسل دے گی، جڑی تیرا جنازہ پڑے گی، جڑی تینوں دفن کرے گی۔ میرا نبی دی حدیث تے یقین ہے اللہ ضرور کوئی ایسی جماعت بھیجے گا جڑی جماعت آ کے میرا جنازہ پڑے گی۔ لوگوں اتنیاں کو باتاں ہوئیاں، حضرت ابو ذر دی وفات ہو گئی، جنگل دے اندر اے بیوی پریشان ہے، میں کلی عورت ہاں، اپنے گھر والے دی میت نو کلیاں چھوڑ کے کتھے جاؤں؟ سوٹی اٹھائی ایک چوٹی دے
دے اوتے کھڑی گئی تے اپنا کپڑا انج لہرایا دور تو ایک قافلے گزردے ہوئے نے کپڑا لہرایا ہوا ویکھیا انہاں سمجھیا کوئی مجبور بندہ مدد واسطے پکار رہا ہے ایک قافلہ جدوں قریب گیا اے نبی پاک دے صحابی حضرت عبداللہ بن مسعود دا قافلہ لگا جدوں ایک قافلہ قریب گیا اس عورت نے پوچھا بی بی کون ہے جواب دین لگی میں نبی دے صحابی حضرت ابو ذر دی بیویاں اچھا کی مسئلہ ہے کیوں پریشان ہے جواب دین لگی نبی پاک دا صحابی تہاڈا یار ابو ذر فوت ہو گیا ہے اللہ پاک نو پیارا ہو گیا انہوں کفن دین دا انتظام ہی نہیں انہوں دفن کرن دا انتظام ہی نہیں اودے جنازے دا انتظام ہی نہیں حضرت عبداللہ بن مسعود فرمان لگے بی بی پریشان نہ ہو میں نبی پاک دا صحابی عبداللہ ابن مسعود مینوں یاد ہے نبی پاک دی حدیث اللہ دے پیغمبر نے فرمایا سی نبیوں دے امام نے فرمایا سی ابو ذر کو کلا فوت ہوئے گا سچی ثابت ہوئی ہے نبی دی حدیث ابو ذر کلا فوت ہوئے تو نبیوں دے امام نے فرمایا سی ابو ذر اللہ ایک جماعت نو بھیجے گا جڑی جماعت تینوں آ کے کفن دے گی جڑی جماعت آ کے تیرا جنازہ پڑھے گی جڑی جماعت آ کے تینوں دفن کرے گی اج اس نبی دی حدیث سچ ثابت ساڈا رستہ نہیں سی گزرن والا اسی تے بھول گئے رستہ اپنی مرضی نال نہیں بھولے رب بھلایا ہے راستہ رب لے کے آیا اس راستے تے نبی دا فرمان سچ ثابت ہونا سی میں پیغام دے رہا ہوں بزرگوں تے نوجوانوں سونے مصطفیٰ تے ایمان رکھ دو تے ایمان دا پہلا تقاضا ہے اللہ دے محبوب پیغمبر دی ہدایت و رہنمائی نو اپنے واسطے کافی اور شافی سمجھو ایمان دا دوسرا تقاضا ہے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی ختم نبوت یقین رکھو ایمان دا تیسرا تقاضا ہے سب تو اونچی شان والے اللہ دے نبی نے سب تو اونچی عظمت والے اللہ دے نبی نے تے ایمان دا چوتھا تقاضا ہے اللہ دے محبوب پیغمبر اپنی زبان مبارک وچوں جو کچھ ارشاد فرما دین اللہ دے نبی حق فرما دینے تے سچ فرما نبی پاک دی زبان مبارک وچوں ادا ہویا جملہ کبھی غلط نہیں ہو سکتا کبھی غلط نہیں ہو سکتا ساڈی سوچ غلط ہو سکتی ہے ساڈی فکر غلط صحیح بخاری اٹھاؤ علی دا ایمان پڑھو اور روزہ خواب دے موقع تے عورت کول خط سی آپ نے فرمایا علی جاؤ عورت کول خط ہوئے گا وہ خط لے کے آؤ عورت کول پہنچے اس روزے تے اس جگہ تے ملاقات ہوئی عورت قسمہ چکن لگ پئی میرے کول تے کوئی نہیں خط انہیں اپنے سامان جڑا چکی پھر دی سی گٹھڑی وغیرہ پوری تلاشی میرے کول کوئی نہیں خط نال والے کہن لگے علی لگدا ہے کول خط نہیں ہوئے گا سنو علی دا ایمان حضرت علی کیا فرمان لگے تسی کی آندے دے کول خط نہیں ہوئے گا نبی دی حدیث آندی ہے عورت کول خط ہے چھان بین دے مطابق اے سمجھ آندی ہے اے دے کول خط کوئی نہیں لیکن نبی دی حدیث آندی ہے دے کول خط ہے عقل ایک ہی دی دے کول خط کوئی نہیں لیکن نبی دی حدیث آندی ہے دے کول خط ہے عقل تے ایمان رکھاں یا حدیث تے ایمان رکھاں عقل دی مننا یا حدیث دی مننا میرا ایمان کہندا ہے عقل دی نہیں مننی حدیث دی مننی ہے حضرت علی فرمان لگے بی بی خط دینی ہے یا ساری تلاشی لئیے تیری تھوڑی دیر انہیں اپنے والاں دا جنڈا بنایا سی او دے چ خط چھپایا خط کٹ کے دین لگی حضرت علی فرمان لگے دسو خط ہے کہ نہیں ایمان اینو کہندے نے عقل سوچ تحقیق فکر دنیا دی ریسرچ کیا کہندی ہے سائنس کیا کہندی ہے انہاں دی عقل میرے نبی دی حدیث دے مقابلے دے اندر نصری دی بھی تعلیم دا علم نہیں رکھدی میرے نبی دی حدیث بڑی اونچی ہے میرے پیغمبر دا شان اونچا ہے ایمان رکھو لوگو سونے مصطفیٰ دی حدیث آ جائے کچھ بھی ہو جائے انج نہیں ہو سکتا کہ اسی ذلیل ہو جائیے رسوا ہو جائیے مومنہ واسطے عزت ہے اللہ دے پیغمبر دی حدیث تے یقین رکھو ایمان رکھو اللہ تانوں اس طرح تے شان عطا فرما دے گا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا دوسرا حق کیا ہے جس پیغمبر نے ساڈے اوتے ایڈے وڈے احسان کیتے انیاں نیکیاں کیتیاں کہ ساری رات ساڈی خاطر روندا رہیا سب تو زیادہ دعاواں ساڈے واسطے کیتیاں محشر دے میدان وچ وی او نبی کہہ رہا ہوئے گا جدوں سارے کہنے ہوں گے نفسی نفسی اللہ میری جان میرا خیال کر میرے تے رحم فرما اودوں نبی کہہ رہا ہوگا اللہم امتی اللہ اپنی کوئی فکر نہیں اپنی امت دی فکر اس نبی دے کنے احسان نے اگلے جمعے وچ ایک اور احسان نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا ایک اور حق تواڈے سامنے پیش کرنے دی کوشش کراں گا اللہ تو دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین